بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت سیدنا ابو الدرداء رضی اللہ تعالی عنہ آپ کو روایت کیتا گیا ہے، آپ ارشاد فرماندے نے، پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، ان اللہ تعالی یقول انا اللہ لا الہ الا انا مالک الملوک، کہ بے شک اللہ تبارک و تعالی ارشاد فرماندہ ہے، یہ حدیث قدسی ہے، میں اللہ ہاں، میرے تو علاوہ کوئی سچا معبود نہیں، میں ہی بادشاہاں دا بادشاہ ہاں، اور بادشاہاں دے دل میرے قبضہ قدرت وچ نے۔ اگے نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ایک بڑا ہی اہم امر دی طرف توجہ دلائی ہے۔ اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا، وَإِنَّ الْعِبَادَ إِذَا أَطَاعُونِي حَوَّلْتُ قُلُوبَ مُلُوكِهِمْ عَلَيْهِمْ بِالرَّحْمَةِ وَالرَّأْفَةِ، کہ بے شک بندے جس وقت میری اطاعت کرن، میں انہاں دے بادشاہاں دے دل انہاں بندیاں واسطے نرمی دے نال اور رحمت اور شفقت دے نال پھیر دینا۔ مطلب کی ہے کہ جڑی رعایا وے وہ اگر چاہندی ہے کہ ساڈا بادشاہ ساڈے تے نرمی کرے، رحمت کرے، شفقت کرے، اس رعایا نو چاہیدا ہے اللہ دے احکامات دی اطاعت کرنا، کہ نبی کریم علیہ السلام نے فرمایا، رب فرماندا ہے بے شک بندے اذا اطاعونی، جدن میری اطاعت کرن، رب فرماندا ہے میری اطاعت کرن، حولت قلوب ملوکہم علیہم بالرحمت والرأفت، تو میں انہاں دے بادشاہاں دے دل انہاں بندیاں واسطے رحمت اور شفقت دی طرف پھیر دینا، کہ انہاں بادشاہاں دے دل وچ اپنی رعایا واسطے نرمی، درگزر دا پہلو، شفقت دا پہلو پیدا کر دینا وا۔ اگے اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا ہے، وَإِنَّ الْعِبَادَ إِذَا عَصَوْنِي حَوَّلْتُ قُلُوبَهُمْ بِالسَّخْطَةِ وَالنَّقْمَةِ، بے شک بندے جس وقت میری نافرمانی کرن تو میں انہاں دے بادشاہاں دے دل انہاں بندیاں دے اوپر نرمی دی بجائے سخت گیری دی طرف، غضبناک حالت دی طرف پھیر دینا وا، ناراضگی دی طرف پھیر دینا وا۔ اور اس تو بعد پھر ہوندا کی ہے، فَصَامُوهُمْ سُوءَ الْعَذَابِ، او جڑے بادشاہ نے وہ انہاں لوکاں نو پھر سختیاں، اذیتاں، عقوبتاں، سزاواں دے اندر مبتلا کر دیندے نے۔ اگے نبی کریم علیہ السلام نے فرمایا، رب تبارک و تعالی ارشاد فرماندا ہے، فَلَا تَشْغُلُوا أَنفُسَكُمْ بِالدُّعَاءِ عَلَى الْمُلُوكِ، تو جس وقت تواڈے بادشاہ تواڈے تے اس طرح دیاں سختیاں کرن تے تسی اپنے بادشاہاں دے خلاف دعا کرن وچ مشغول اور مصروف نہ ہو جاؤ، بلکہ کی کرو، وَلَكِنِ اشْغُلُوا أَنفُسَكُمْ
بالذکر والتضرع کئی اکفیکم ملوککم تسی اپنے آپ نو درست کرو، رب دا ذکر کرو، رب نو یاد کرو، گڑ گڑا کے توبہ کرو تاکہ میں تواڈے واسطے تواڈے بادشاہاں دی طرفوں تانوں کافی ہو جاواں۔ مطلب اس پوری حدیث پاک دا اے وے کہ جس وقت رعایا چاہندی ہے کہ انہاں دے بادشاہ انہاں نال درست معاملات کرن، اور رعایا اللہ تبارک و تعالیٰ دے احکامات دے موافق ہو جائے، اللہ دے احکامات دے تابع ہو جائے، اللہ تبارک و تعالیٰ اس رعایا دے بادشاہ دے دل وچ انہاں واسطے نرمی اور شفقت دا پہلو پیدا کر دے گا۔ اور اگر رعایا اللہ تبارک و تعالیٰ دی نافرمان ہو جائے گی، اللہ اپنی ناراضگی دا اظہار اس بادشاہ نو انہاں تے سخت گیری دی طرف مسلط کر کے پھیر دے گا۔ اور اگے نبی کریم علیہ السلام فرمایا، رب فرماندا ہے کہ تسیں اپنے بادشاہاں نو بد دعاواں دینیاں نہ شروع کر دیا کرو، بلکہ تسی پہلے اپنے آپ نو درست کرو کہ اللہ دا ذکر کرو، اللہ نو یاد کرو، او دے احکامات دے مطابق زندگی گزارو، والتضرع اور گڑ گڑا کے توبہ کرو، گریہ و زاری کرو سچی۔ اللہ تبارک و تعالیٰ کہنا ہے جس وقت تسی گریہ زاری کرو گے، گڑ گڑاؤ گے، تو میں تواڈے واسطے انہاں بادشاہاں دے شر تو تانوں بچا لواں گا۔ کافی ہون دا مطلب ہے کہ میں تانوں بادشاہاں دے شر تو بچا لاں گا۔ اج اسیں کہنے تے آواں کہ فلاں کام اس طرح ہے، او دے کئی اسباب بھی تے ہوندے نا۔ مثلاً ایک بندہ ہے، جتنا جسم دے اندر بندے نو مٹھاس چاہیے ہے، شوگر لیول چاہیے، اس تو زیادہ روزانہ کثرت دے نال وہ میٹھا استعمال کرے گا تو اس نو شوگر ہوئے گی۔ بندے دے جسم میں جتنے نمکیات چاہیے نے اس تو زیادہ نمک نو استعمال کرے گا تو اس نو بلڈ پریشر ہوئے گا۔ مطلب جتنی چیز انسان نو چاہیے جسم میں اس تو زیادہ اگر اس چیز نو استعمال کرے گا تو انہوں کوئی نہ کوئی بیماری اس دے متعلقہ لگ جائے گی۔ اسی طرح اگر اسیں اپنے دل نو گناہاں دی میل نال بھر لیا، اللہ دی نافرمانی کر کے دل سخت کر لے، تو پھر وہ بیماری آئے گی جڑی حدیث پاک وچ بیان ہو گئی ہے کہ تواڈے بادشاہ تواڈے تے سختی کرن دے، تواڈے تے نرمی نہیں کرن دے۔ اگر اسی اج بھی چاہنے ہاں کہ ساڈے بادشاہ ساڈے واسطے نرم ہو جان، تو انفرادی طور تے بھی یعنی ہر بندہ اور اجتماعی طور تے بھی رب دی بارگاہ وچ گڑ گڑاوے اور اللہ دے احکامات دا تابع ہو جائے۔ لیکن موجودہ دوری بندے کہنے جی مشکل ہے، مشکل کام کوئی بھی نہیں ہے اگر بندہ ارادہ مضبوط کر لے۔ اگر ارادہ نہ ہوئے تو بندے واسطے سب نالوں آسان کام بھی مشکل لگدا وے، اور جنہاں دے ارادے مضبوط ہوندے نے اور سخت تو سخت کام، مشکل تو مشکل کام اس نو بھی آسان سمجھ کے کر جاندے نے۔ اللہ تبارک و تعالی ساڈے حال تے رحم فرمائے اور سانوں بھی اللہ دے احکامات جڑے دسے نے انہاں دے مطابق عمل کرنے دی توفیق نصیب فرمائے، اور بادشاہاں نوں بھی اللہ تبارک و تعالی عدل و انصاف اور نرمی اور شفقت دا پہلو اپنان دی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔